عليك كل لي عليك كل لي إمام إمام حق دي علي كل إمام إمام حق دے کہ عرش فرش والے سب جان دینے من کن تو فہاد علی مولا اے لفظ نبی دی پاک زبان دے نے کم تو فہد علی المولا تے لفظ نبی دی پاک زبان دے نے جڑے علی دے نال نہیں پیار کر دے جڑے علی دے نال نہیں پیار کر دے تیڑے مرد مردود او شیطان دے او علی دم دم نال پکارن جان علی وارس ہر میدان دینے نعرہ حیدر با حمد اللہ حیدر جی لاجپال کرانا ہے کہ کل کائنات اس دردی سوالی ہے جیسے واسطے فرمیش ایک سیدھا سرکار دی حاضر پیش کر رہے ہیں دوستانی نظر ہو کر احترام سیدانا اونچا مقام سیدانا کر احترام سیدانا اونچا مقام سیدانا کر احترام سیدانا اونچا مقام سیدانا کر احترام سیدانا لنگر جہان کھانا اے صبح تے شام سیدانا کر احترام سیدانا اونچا مقام سیدانا کر احترام سیدانا اونچا مقام سیدانا لنگر جہان کھانا مقام سیدانا کر احترام سیدانا اونچا مقام سیدانا جبریل ورگے کر دے سیدہ دی نوکری جبریل ورگے کر دے سیدہ دی نوکری کلمہ قرآن سیدانا کلمہ قرآن
مقام سيدادا ايه احترام سيدادا اچھا مقام سيدادا ايه احترام سيدادا اچھا مقام سيدادا قبر وچ منکر نکیر نے کنو کہنا کیوں نو قبر وچ منکر نکیر نے آپی جنا دے بن گئے مولا شفیر دے لجپال پاک مرشدہ پٹھا گل ہوے تے مولویوں جو بڑا ڈراندے نے اللہ کو ڈران والی شے نہیں ہاں جی نا اللہ تے بڑا پیارا سونا ہے وہ تے سونا ہے تے سونا ہے او پیار کرنا والا ہے تے سائیاں دا پتہ گل ہوے تے پھر فکر ہے کوئی کہنا کیوں نو قبر وچ مت کرنا کیر نے جنا دے بن گئے مولا شفیر نے کہنا کیوں نو قبر وچ منکر نکیر نے آپے جنا دے بن گئے مولا شفیر نے آپے جنا دے بن گئے شبیر نے تعظیم نال لیندے نے تعظیم نال لیندے نے عرشی وی نام سیداں دا کر احترام سیداں دا اونچا مقام سیداں دا کر احترام سیداں دا اونچا مقام سیداں دا احترام سیداں دا اونچا مقام سیداں دا